او بھائیا قاسمو، جیہڑا نبھیا اے وقت سوات دا نبھیا اے، ہن ہوونا ایکا ای کوئی نہیں۔ ساری عمر جناب دی نوکری دا چایا عاقب ٹھیکا ای کوئی نہیں۔ تے ایڈے بال نہ بھانبڑ نفرت دے، مینوں لگنا سیکا ای کوئی نہیں۔ او جیویں توں لاوارث سمجھ لیا اے، ایڈا میں بے ٹیکا ای کوئی نہیں۔ بسم اللہ مرشد، بسم اللہ۔ اچھا، اک منٹ گل سن۔ جیہڑا شریک ہوندا اے نا، ایہہ تے جوائیں دے مٹھ چ ای ہوندا اے۔ ہن میں آکھیا انعام لے لے تے او پچھوں پگ آلا پیندا ڈھڈ بھرے۔ میں فولڈر چینج کرنا چاہنا۔ چینج کیوں کرنا چاہنا؟ تہانوں میں دسینا۔ عاقب، تیرا قدم مبارک۔ ایہہ ہے خیر شاہ دی نگری۔ مقابلہ تاں جتھے کریں اتھائیں ہوندا رہسی نا، لیکن ادوں وج گن 4۔ تیرا قدم مبارک، توں جھنگ چوں آیا، تیرا قدم مبارک، ست بسم اللہ، ساڈے سنج ویران شہر وچ۔ ایہہ لڑائی آلے موضوع دھمی تائیں نہیں مکدے۔ تیرا قدم مبارک، ست بسم اللہ، ساڈے سنج ویران شہر وچ۔ تیرے ڈٹھیاں قاسم پک ہویا اے، اللہ واقعی وسدا اے ہر وچ۔ مینوں جھلن دے پکھیاں، توں نوٹ لے اکھیاں۔ ہوسو تھک گئے ڈھیر سفر وچ۔ تہاڈے ورگے کدن مہمان آمدن، اساں اجڑ گیاں دے گھر۔ جی حکم ہو گیا پیراں دا۔ تے سچی پچھو راوی آلیو، تے ڈھڈوں میں وی کوئی نم لڑیا کھلا۔ تے جیہڑی اس گل کیتی ہے نا، ایہدا ایہہ جواب بندا قاسم بھرا، بھئی میں جیہڑا ہر سال آ جانا، اوہدی تینوں وجہ دسینا۔ توں تے استقبال کیتا ہے نا، بھئی چلو جھنگ چوں آیا مہمان ہے۔ میں جیہڑا ہر سال جرکین دا دروندا، بندے جمپ دسیندے پئے ہن اج مشاعرے دے، بھئی اتنے جمپ جھل کے، تے اسی دریا توں جھاگ کے پیدل ہی آ جاویے نا۔ جی بسم اللہ۔ جی ہن پوی۔ ہاں۔ تینوں قاسم چنگی طرح پتہ ہے میرے ہوئے دو ترے جمپ ہوندے۔ جی بسم اللہ، بسم اللہ۔ بھائی جان، توجہ کرنی ہے۔ چوتھا جمپ تو میرا ہے ہی کوئی نہ۔ جمپ اوہے ہوندے جیہڑے پہلے ہون۔ ہاں۔ ہاں۔ بہرحال جی تھوڑا ہن جمپاں گل نہیں، ایہہ ہن گپاں دا مقابلہ نہیں، میرا جو بھرا ہے۔ جی۔ ہاں، ایہہ اپنے اپنے جمپ ہن جی، اپنے اپنے نصیب ہن۔ صحیح۔ ہاں، نصیب اپنا اپنا، جمپ اپنا اپنا۔ سائیں، میں آمدا کیوں ہاں؟ پیر علی زین شاہ شیرازی جی۔ کیہڑا؟ جی، جی، ہاں، جواب ایہو کجھ میں دیوں ہم، کوئی اونجے نوں جواب نہیں دیوں۔ میں ایہو آکھوں ہم، میں آمدا کیوں ہاں؟ قاسم کالوانا، ڈی سی کدی تاں خیر محبتاں دا۔ راوی دے بندے ہن، منصف مزاج لوگ ہن۔ جی بسم اللہ، سائیں قدر شناس لوگ ہو، قدر شناس بھرا دوہڑا سنایا ہے۔ ڈی سی کدی تاں خیر محبتاں دی، جھولی آس دی تان کے آمنا، تیرے ورگا عاقب دسدا ہی کوئی نہیں، ساری دھرتی چھان کے آمنا۔ تے مینوں کملا سمجھ کے تاک نہ دے۔ اس نے یوں ہی مذاق میں پاگل کہا مجھے، ہر شخص نے پھر ہاتھ میں پتھر اٹھا لیے۔ مینوں کملا سمجھ کے تاک نہ دے، تیری شکل سنجان کے آمنا۔ کالوانا صاحب، بسم اللہ جی۔ او تیری اکھیں دا مقناطیس چھکیندا ہے، بھلا میں کوئی جان کے۔ جی، بہت شکریہ۔ یار، میں تینوں معافی دے وسوں۔ اک منٹ۔ مقناطیس چھکیندا ہے، دی شکل تے ویکھو پئے۔ ایہہ واقعی اس تے مقناطیس لگ سکدا ہے۔ بہرحال مڑ میرا پراہنا ایں تے میری مڑ وی اعلیٰ ظرفی ویکھ۔ توں آہنا تیری اکھیں دا مقناطیس چھکیندا اے، بھلا میں کوئی جان کے آؤنا؟ اور سن لے آکے، تینوں رب کولوں منگیا اے رو رو کے۔ جدا میں لڑوں ہی نہیں۔ تینوں رب کولوں منگیا اے رو رو کے، صبح شام حضور دعائیں اچ۔ اے ہن آیا کھلا بوہے تے، پیا آہدا میں کوئی جان کے آؤنا، بوہے تے آیا کھلا۔ تینوں رب کولوں منگیا اے رو رو کے، صبح شام حضور دعائیں اچ۔ میں عمر طویل گزار آیاں، سنجے ہجر دی قید سزائیں۔ او توڑے ہن تاں آکھ چا قاسم نوں، کیوں بیٹھا ایں فقط سلائیں اچ؟ تینوں ساہ دی گرم ٹکور کریساں، آ سائیں ونج میری ادائی۔ جی، بہت خوبصورت دوہڑا میرے بھرا پڑھیا تے آخری اوہنوں مخاطب نہیں، قاسم بھرا واسطے، شیخوپورے والے بھرا جیہڑے آئے بیٹھے، انہاں دی نذر، قاسم بھرا دی نذر کرینا تے سوہنے اللہ نوں مخاطب کر کے پیا آہنا کہ یا رب اکبر تیری ذات کریم، یا رب اکبر تیری ذات کریم اے۔ جی میں نوکر جناب۔ سائیں، یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای، او گھٹ دتی ای ہستی کوئی گل نہیں، دل شاہاں دے نال دا دتا ای۔ تے کدی عاقب شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای۔ او تیرا ایہو نہیں شکر ادا ہوندا، مینوں سجن حلال دا دتا ای۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تیری آئی قسمت چنگی، تینوں حلال دا دتا سو، نہیں تے جیہڑا اج کل ہوندا کھلا، میں تینوں دسیا۔ میں نہ بس نہ کری۔ اوہنوں میں دس لئی۔ اینوں اس دتا سجن حلال دا۔ لیکن جو ہوندا کھلا اج کل، پیر اسد، پیر زین، میں تہانوں دسینا کہ کسے دور اچ رند پچھتاندے ہن انمول پیمانہ دے کے۔ کسے دور اچ رند پچھتاندے ہن عاقب انمول پیمانہ دے کے۔ ہن ساقی نہیں ارمان کریندے بے دام میخانہ دے کے۔ عاقب لج بیلی قاسم رکھدے ہن کدی جند نذرانہ دے کے۔ اوئے اج سجن مریندن سجناں نوں ہتھوں آپ پیالہ دے۔ تینوں تاں حلال دا دیو جواب دے ہن۔ انہاں حرام دے نال تاں کر جیہڑی میرے نال ہوئی کھڑی۔ بھائی قاسم، ہتھ عاقب رب توں پھاس گیا اے۔ بلوچ صاحب، ہتھ عاقب رب توں پھاس گیا اے، ہن دوئی کریے یا تری کریے۔ حاجی میں دل لئی کول آئے وقت دا شاہ، اعتراض کریں یا نہ سی کریے۔ تے ہر منہ تے قاسم بھرا جیہڑے بیاناں دیندے نا، وجہ کی اے؟ ہر منہ تے بکل خلوص دی اے۔ ہر منہ تے بکل سگلا صاحب خلوص دی اے۔ پہچان کسے دی کی کریے؟ اوئے او کملا سمجھ کے لٹ لیندا اے، جینوں مخلص سمجھ کے جی کریے۔ آخر تے ہک فرمائش اے، چھ واری اگے وی آیا اے، اس ویلے میرے کول ٹائم تھوڑا ہی، ہن آمدا کھلا اے۔ ہر مشاعرے جاندا اے تے دربار دی وی رونق نہیں، ماشاءاللہ۔ سارے تسی دوست بنائی کھلو، ہک منٹ ٹھہری۔ میں ہک، ہاں۔ ہوش۔ اچھا۔ بابر سگلے دی فرمائش اے کہ تیریاں گلاں میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں۔